صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ مینو ڈر نہیں زوالا دا کہ مینو ڈر نہیں زوالا دا کہ مینو ڈر نہیں زوالا دا میں تے نوکر ہاں سیداں دے لالا دا صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ جے بلاوا آوے سرکار دا جے بلاوا آوے سرکار دا پھر سوہنا مدینہ میں تو دور نہیں جے بلاوا آوے سرکار دا جے بلاوا آوے سرکار دا پھر سوہنا مدینہ میں تو دور نہیں صدایا ویج مینو دلدار دا صدایا ویج مینو دلدار دا پھر سوہنا مدینہ میں تو دور نہیں جے بلاوا آوے سرکار دا میں بھی ویکھا سوہنا روزہ ہو جاوے منظوری ہو جاوے منظوری دیوا پہاری زہرا دے دے اے ہے بہت ضروری منو واسطہ ہے در قرار دا منو واسطہ ہے در قرار دا پھر سوہنا مدینہ میں تو دور نہیں جے بلاوا آوے سرکار دا جے بلاوا آوے سرکار دا لوکی جاندے شہر مدینے میں تکنا رو کے میں تکنا رو کے واجہ مارنا پاک نبی نو وچ بوہے دیکھ لو کے جے اشارہ ہوئے سرکار دا جے اشارہ ہوئے سرکار دا پھر سوہنا مدینہ میں تو دور نہیں جے بلاوا آوے سرکار دا پھر سوہنا مدینہ
آیا سایہ کرم کما دے سایہ کرم کما دے کہ میں مسکین دل کا وچ بھی ایک دیدار کرا دے کہ مینوں ترلا جس گنہگار دا مینوں ترلا جس گنہگار دا پھر سوہنا مدینہ میں تو دور نہیں جے بلاوا آوے سرکار دا